ٹھاک ہون گے، ودھیا ہون گے۔ لہندے پنجاب توں چڑھدے پنجاب نوں سارے بھین بھراواں نوں ناصر امین دا، پنجابی ببلو ولاگ دا سلام ہو گیا۔ اور میں معذرت کردا، اگے کچھ مہمان آ گئے سی تے مینوں لائیو سیشن بند کرنا پیا، دوبارہ سٹارٹ کیتا ہیگا۔ تے میں گل ایہہ کردا پیا کہ پاکستان سمیت دنیا بھر توں جتھے جتھے وی سانوں دیکھدے پئے ہو، کینیڈا توں، آسٹریلیا توں، فرانس توں، سعودی عرب توں، انگلینڈ توں، بنگلہ دیش توں، جاپان توں، جتھے وی اے، ساریاں نوں لو you ہو گیا جناب والا۔ تے اک دفعہ فیر السلام علیکم۔ تے ہور کیویں ہو؟ ودھیا ہو؟ انڈیا دے جیہڑے لوک نیں رہن والے، سکھ سردار، باقی بھین بھرا کیسے نیں جناب؟ تے ساڈے پاکستانی لوک جس شہر توں وی سانوں دیکھدے پئے نیں، سانوں کمنٹ کرنا، چاہے اوہ لاہور، فیصل آباد، صادق آباد، ننکانہ صاحب توں نیں، جتھے جتھے وی نیں، تے سانوں لازمی دسنا کہ تسیں کس کس سٹی چوں ہو۔ تے تمام ویراں نوں، تمام بھین بھراواں نوں جیہڑا نا جی، سلام ہو گیا جی۔ اچھا جی، کیہنوں کیہنوں ساڈی آواز جیہڑی اے نا اوہ آ رہی اے، دسنا لازمی۔ ہیلو جی، کون کون اے ایس ٹائم ساڈے نال، سانوں لازمی دسنا۔ تے ساریاں نوں السلام علیکم جی۔ السلام علیکم ایوری ون جی۔ اچھا جی، تے میں تہانوں گل ایہہ کردا پیا سی کہ اسیں ایس ٹائم جیہڑے نا پردیس چ آں تے پردیسی لوکاں نوں وی جیہڑا نا سلام ہو گیا۔ تے بڑا مشکل ہوندا اے گھر توں دور رہنا، اپنے بچیاں توں دور رہنا، ساریاں چیزاں توں دور رہنا بڑا اوکھا تے مشکل کم ہوندا اے۔ تے ایہنوں نبھانا، پردیس کٹنا، اوتھے جا کے اپنا کھانا خود بنانا، ساریاں چیزاں خود کرنا جیہڑا نا بڑا مشکل ہوندا اے۔ تے بندہ ایہہ فیصلہ کیوں کردا اے؟ صرف اپنے بچیاں دی روزی روٹی واسطے کہ اسیں اوہناں نوں اچھا مستقبل دے سکیے، اچھا پڑھا سکیے، اچھا لکھا سکیے، اچھا سارا کچھ جیہڑا نا کر سکیے۔ تے یقین کرو کہ تہاڈے بچے چھوٹے ہون تے فیر فیملی توں دور رہنا بڑا مشکل ہوندا اے۔ تے ساڈا پیارا بیٹا عبدالرحیم، جنت فاطمہ، سانوں کافی دن ہو گئے نیں کہ اسیں ایس ٹائم پردیس وچ موجود آں۔ تے پردیسی جیہڑی لائف اے، اوہنوں کٹنا، اوہنوں سارا کچھ کرنا جیہڑا نا بڑا مشکل ہوندا اے۔ تے اچھا جی، دسنا کیہنوں کیہنوں آواز آ رہی اے کہ کیہنوں کیہنوں نہیں آندی پئی، لازمی دسنا ہیگا۔ تے کون سانوں کتھوں کتھوں دیکھدا پیا، لازمی دسنا۔ تے گل اسیں ایہہ کردے پئے سی کہ پردیسوں باہر رہنا، پردیس کٹنا بڑا مشکل کم ہوندا اے۔ تے گھر والے یا رشتے دار یا بھیناں بھائی ایہی سوچدے نیں کہ اوتھے بندہ جا کے بہت سارے پیسے کما رہیا، ساڈیاں ضروریاتاں جیہڑیاں نا اوہ پوریاں کردا پیا نا۔ اوہدے پچھے اس انسان دی جیہڑی نا کنی جدوجہد ہوندی اے تے اوہ اپنے بیوی دی، بچیاں دی کیویں قربانی جیہڑا دے رہیا ہوندا اے۔ تے پردیس وچ جا کے رہنا، کھانا پکانا، اپنی نیند نوں نہ پورا کرنا تے اپنے لوکاں واسطے جیہڑا کمانا جیہڑا بہت مشکل ہوندا اے۔ چاہے اسیں ایس ٹائم پاکستان دے دوسرے سٹی، یعنی کہ اپنے ڈسٹرکٹ رحیم یار خان توں ڈسٹرکٹ جیہڑی ملتان آ، اوتھے ہیگے آں، لیکن ہے پردیس وچ آں۔ پردیس وچ رہنا جیہڑا نا اوہ بڑا مشکل کم اے۔ تے اللہ تعالیٰ سب دی جیہڑا نا اوہ حفاظت فرماوے، ساریاں نوں اپنے حفظ و ایمان چ رکھے۔ تے بڑا ہی مشکل کم اے، بڑا ہی مشکل کم اے۔ جنا کہہ لوو تسی، اونا ہی مشکل کم اے۔ لیکن خیر، تسی اگر اچھا کر جاندے ہو اپنی اولاد واسطے، اپنی فیملی واسطے، اپنے لوکاں واسطے، اپنے گھر واسطے، تے یقیناً اوہ بچے جدوں وڈے ہوندے نیں، پڑھ لکھ جاندے نیں، تے یقیناً اوہ فیر اپنے ماں باپ دیاں محنتاں نوں، چیزاں نوں جیہڑا نا رائیگاں نہیں ہون دیندے، تے اپنا نام، اپنے والدین دا نام تے اس ملک دا نام جیہڑا نا لازمی روشن کردے نیں۔ تے باقی جیہڑیاں وی گلاں باتاں ہوندیاں نیں تہانوں ساڈے ولاگز دے وچ، اگر تہانوں ساڈے ولاگ جیہڑا پسند آندے ہون تے اپنے دوستاں نال، پیاریاں نال لازمی شیئر کریا کرو۔ ساڈے جنے وی پچھے ولاگز نیں، الحمدللہ بہت اچھے آئے نیں، تے آن والے وی ولاگ جیہڑے نا تہاڈے واسطے اسی اچھے ہی لے کے آواں گے انشاءاللہ۔ وقت دے نال نال جیہڑا نا، جیہڑیاں وی چیزاں ساڈے نال ہو رہیاں ہون گیاں، جیہڑیاں وی تبدیلیاں، جیہڑے وی دن گزر رہیا، اوہ اسی تہاڈے نال ڈیلی جیہڑا نا لازمی شیئر کریدا ہیگا۔ اس پردیسی لائف نوں وی تہاڈے نال ضرور شیئر کراں گے۔ تے باقی گل ہے کہ اپنا، اپنی فیملی the خیال رکھو، اپنے والدین دا خیال رکھو۔ جی السلام علیکم۔ ہاں جی بھائی، ہائے، کیا حال چال ہے جی؟ ٹھیک ہو؟ اچھا جی، تسی کس سٹی توں گل کردے پئے ہو؟ لازمی دسنا ہیگا اپنے کمنٹ سیکشن دے وچ، تے ایہہ لازمی دسو۔ ٹھیک ہے، لازمی دسنا ہیگا کہ کمنٹ سیکشن دے وچ کہ کتھوں تسی گل کردے پئے ہو جی، کس سٹی چوں گل کردے پئے ہو، لازمی دسو۔ لائیو چیٹ آن ہیگی آ، کمنٹ سیکشن دے وچ آؤ تے اوتھے لازمی سانوں دسنا ہے۔ اچھا جی، سانوں ایہہ وی لازمی دسنا کہ اج لائیو سیشن کافی دناں بعد، میرا خیال ہے کہ 2 مہینے بعد کیتا ہیگا، تے ساڈے ڈیلی دے ولاگ جیہڑے تہانوں کس طرح دے لگدے نیں؟ کافی سارے ولاگز نیں، اوہ ساڈے ولیج لائف وی ہے، ٹریولنگ ولاگ وی نیں، ساڈے مری دے ولاگ وی نیں، ساڈی ڈیلی لائف وی نیں، بہت ساریاں چیزاں جیہڑیاں کہ تہاڈے نال شیئر کیتیاں گئیاں نیں۔ تے ایہہ لازمی دسنا تے ساڈے اچھے اچھے ولاگ جیہڑے نیں اپنے دوستاں نال، یاراں بیلیاں نال لازمی جیہڑے نا تسی شیئر کرنے نیں۔ تے جیہڑے ساڈے نال اس ٹائم تن چار لوک جڑے ہوئے نیں، سانوں لازمی دسو کہ کتھوں گل کردے پئے ہو، کیہڑے سٹی تے ہو، کیہڑے ڈسٹرکٹ تے ہو، پردیسی ہو۔ تسی جیہڑا لنک اپنے دوستاں نال شیئر کرن گے او، انشاءاللہ کافی سارے دوست جیہڑے نا اوہ جوائن ہو جان گے۔ اچھا، دوسری گل ایہہ ہیگی جی کہ سانوں ایہہ دسو کہ اس ٹائم پردیسوں باہر کون رہندا پیا ہے، کہ کیہڑیاں کیہڑیاں تہانوں مشکلات نیں، کیہڑیاں چیزاں نیں، اوہ لازمی دسنا۔ تے دوسری گل ایہہ کہ سانوں ایہہ لازمی دسو کمنٹ سیکشن دے وچ کہ ساڈے ڈیلی ولاگز تہانوں کس طرح دے لگدے پئے نیں۔ تے انشاءاللہ آنے والے دناں وچ بہت اچھے اچھے ولاگ تہاڈے نال جیہڑے نا شیئر کراں گے۔ تہانوں ٹریولنگ ولاگ جیہڑی ہے نا، اوہ تہانوں لازمی دکھاواں گے۔ تہاڈے نال پردیس دیاں گلاں باتاں، پردیس دیاں چیزاں، گھروں دور رہنا، اوہ لازمی دساں گے۔ تے ہاں جی، کون کون ساڈے نال لوک جڑے ہوئے نیں۔ ماشاءاللہ کافی سارے لوک نیں۔ سانوں کمنٹ سیکشن دے وچ لازمی دسو تاکہ سانوں ودھیا لگدا ہیگا۔ تے باقی دیس پردیس چوں دیکھن والے، انڈیا دے وچوں، یو کے دے وچوں، انگلینڈ دے وچوں، کینیڈا دے وچوں، پاکستان دے وچوں، سعودی عرب دے وچوں۔ پرسوں اک مینوں کال آئی سی دوسرا کینیڈا دے وچوں کہ ویر جی، تہاڈے ولاگ جیہڑے نا بڑے ودھیا ہوندے نیں تے اسیں کینیڈا دے وچوں اسیں ایہہ دیکھدے پئے آں۔ تے اللہ تعالیٰ جناب سب نوں سلامت رکھے۔ دعاواں تے یاد رکھو، ساڈے اچھے اچھے ولاگ جیہڑے آ دیکھدے رہو۔ تے اسیں انشاءاللہ، ساڈے بہت سارے لوک کہندے نیں کہ یار ملاؤ، مختلف سٹیاں ٹریولنگ کرنا کافی ہے، فیر ایکسپینسز وی ہوندے نیں تے اوتھے جانا آن دا خرچے بے پناہ ہوندے نیں۔ تے اسیں پردیس کردے پئے آں صرف اپنے بچیاں دی روزی روٹی واسطے۔ ایس ٹائم ملتان شہر دے وچ آں الحمدللہ نال۔ تے ملتان دا کوئی ہووے ساڈا فین تے سانوں لازمی کمنٹ سیکشن دے وچ لازمی دسنا۔ ساڈے نال جنے وی لوک موجود نیں، سانوں دسو کہ میری آواز جیہڑی آ اوہ ٹھیک آ رہی اے۔ چار لوک نیں، اگر چار لوک ای ساڈے اس چینل نوں شیئر کر دین گے اپنے دوستاں دے نال، تے ایہناں چاراں دے نال چار ہور آن گے، فیر اگلے چار چاراں نوں شیئر کرن گے۔ تے کہندے نیں قطرہ قطرہ نال دریا بندا اے، تے تسیں ایہہ دریا لازمی بنانا ہیگا۔ تے ایس ٹائم ساڈے نال ماشاءاللہ نال چار لوک موجود نیں، اوہناں نوں السلام علیکم۔ ساڈے ویر بھیناں بھرا جتھوں وی دیکھدے پئے نیں ساڈے اس چینل نوں، تے لازمی سانوں ان باکس دے وچ یا ایتھے لائیو سیشن وچ لازمی جیہڑا نا کمنٹ کرو۔ چلو، اوہ اسے دعا امید دے نال سانوں دیو اجازت۔ اللہ نگہبان۔